اپنے ایمان دی خیر مناؤ. عمر پاک دے ہونے ہلے تک زمین تے چل دے پھر دے سن. اللہ تعالیٰ نے انہاں دیاں کوٹھیاں جنت دے اندر تعمیر کر چھڑیاں نے, انہاں دے بنگلے جنت دے اندر تعمیر کر چھڑے نے. اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ. فرمایا پاویں مہاجر نے, پاویں انصار نے, پاویں پہلے کلمہ پڑھن والے نے, پاویں اخیر زمانے دے اندر کلمہ پڑھن والے, اس آیت دے اندر اللہ نے ساریاں دا ذکر کر دیتا. پاویں غدر تے ابو بکر ہون, پاویں غدر تے سعد بن معاذ ہون, پاویں امیر معاویہ ہون, پاویں غدر تے ابو سفیان ہون, ساریاں واسطے رب نے اعلان کر دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ انہاں تیرا دی, تیرا تیرا دی, ان واسطے جنت دیاں کوٹھیاں تعمیر ہو گئیاں نے, جنت دے باغات تعمیر ہو گئے نے, جنت دے محل تعمیر ہو گئے نے. اور شک نہ کر صحابت حق چار یار گن, سونے کملی والدے اور سونے رشتہ دار گن. شک نہ کر صحابت حق چار یار گن, سونے کملی والدے سونے رشتہ دار گن. اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے, جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے. دین دے صحابہ پاک, دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن. میں دعوت خطاب دینا چاہنا برادر اکبر فضیلت الشیخ مداح صحابہ محترم جناب قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی اپنے مخصوص انداز اندر اللہ اس دے رسول دیاں باتاں بیان فرماندے نے. تو اسی سارے جاگ دے ہو ماشاءاللہ, لے ہونے پتہ لگ جانا کون جاگدا کون نہیں. نعرہ تکبیر, سجا ہاتھ چوکے, نعرہ تکبیر, سینے دا زور لا کے, سینے دا. جنہاں نے فیڈراں دا پیتا ہے انہاں نو چھٹی تے جنہیں ماں دی شاتی دا پیتا ہے وہ زور لاوے. نعرہ تکبیر, نعرہ تکبیر, شان مصطفیٰ. جنہوں میرے پیغمبر دے نال پیار ہے ذرا اڈیاں دا زور لا کے میرے پیغمبر دی شان دا جواب دے. شان مصطفیٰ, مقام مصطفیٰ, شان صحابہ, کتاب و سنت, کتاب و سنت. محترم جناب قاری احمد حسن ساجد صاحب. وَعَلَىٰ آلِهِ الطَّيِّبِينَ الطَّاهِرِينَ وَعَلَىٰ أَصْحَابِهِ الصَّادِقِينَ الْمُؤْمِنِينَ وَمَنْ تَبِعَهُمْ بِإِيمَانٍ وَإِحْسَانٍ إِلَى يَوْمِ الدِّينِ. رَبَّنَا لَا تُزِغْ قُلُوبَنَا بَعْدَ إِذْ هَدَيْتَنَا وَيَسِّرْ لَنَا الْأَمْرَ كَمَا علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه عليك لك مقاليد السماوات والأرض
وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. مائی آمنہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے. اماں آمنہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے. گل مقدران دی کی سناواں آنکھیں گلیماں میں واری جاواں. سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا چوں بے مثالے. مائی آمنہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے. صدیق عمر دی کیا باتیں، صدیق عمر دی کیا باتیں، ملیا جنانوں سونے دساتے. ستے اجوی آقا دے نالے ساری دنیا چوں بے مثالے. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ عشاء دی نماز تو لے کے ہن تک تساں احباب کثیر تعداد دے اندر علماء کرام دے خطابات سماعت فرما چکے ہو. میرے تو پہلا مولانا حکیم شہید احمد شہید صاحب مبلغ اسلام للکار شہین خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب اور دیگر علماء کرام قرۂ کرام شعراء کرام تساں احباب نل ہم کلام ہو چکے. اللہ رب العالمین تمام علماء کرام دا بیان کرنا تساں احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. مولانا زید رفیق شنگیڑا صاحب اور انہاں دے رفقا جتنے بھی احباب جماعت جنہاں اج دی اس خوبصورت بزم نو سجایا اللہ سب دی محنت قبول فرمائے. گرد و نواح تو تساں احباب تشریف لے کے آئے سٹھیاڑے تو منڈے پنڈ تو چھبی چک تو ملا پور تو دیگر جتنے بھی بوڑے وال تو احباب سجادہ تو اللہ رب العالمین شب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. تو زیارت فرما رہے ہو ساڑھے علاقے دی معروف شخصیت
مبلغ اسلام حضرت مولانا حبیب الرحمان ساجد صاحب حافظہ اللہ، خطیب اعظم منڈا پنڈ، اور پیارے بھائی محترم افتخار احمد فراز صاحب حافظہ اللہ، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث تحصیل فیصل آباد تشریف فرما نے، دیگر علماء کرام، اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ بھائی افتخار فراز صاحب ماشاءاللہ نو نحال ناظم اعلیٰ نے، تو میں مبارکباد پیش کرنا، نویں یعنی ناظم اعلیٰ بنے نے۔ اللہ تعالیٰ انہوں اپنے منصب دے مطابق، اپنی ذمہ داریاں دے مطابق ڈیوٹی نبھان دی توفیق عطا فرمائے اور انہوں استقامت عطا فرمائے، مزید عزتاں برکتاں نال نوازے۔ ساڑھے بھائی حاجی دلاور صاحب 26 چاک تو اللہ انہوں شیط ایمان والی لمبی زندگی دے۔ میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے، میں انشاءاللہ اپنے وقت دے اندر چند گزارشات کرن دی کوشش کروں گا۔ اس دنیا کائنات دے اندر جڑا بندہ مسلمان ہے، مومن ہے، ایمان والا ہے، وہ کوئی بھی عمل کر دے، او دے عمل دے پیچھے ہوتا ہے کہ میرا عمل ویکھ کے عرشاں والا رب راضی ہو جائے۔ بندہ نماز پڑھ دے کدے واسطے؟ اللہ بولو یا اللہ تواڈے نال راضی ہو جائے، کہو آمین۔ اللہ جن جوان بچے بزرگ ماما بہنا اے کتاب و سنت دی سیرت النبی دی کانفرنس دے اندر تشریف لے آئے، میرے اللہ سارے نال راضی ہو جائے۔ آج دے جلسے کران دا مقصد کی ہے؟ اللہ بولو یار، اللہ تساں سارے بولنا ہے تو میں اگلی گل کرنی۔ آج دے جلسے کران دا مقصد کی ہے؟ اللہ تسی اپنے نرم گرم بستر چھڑ کے اللہ دے گھر بیٹھے ہو، مقصد کی؟ اللہ نماز پڑھن واسطے آندے ہو، مقصد کی؟ اللہ تلاوت کر دے ہو، مقصد کی؟ اللہ مسجد تے اپنا پیسہ خرچ کر دے ہو، مقصد کی؟ اللہ مدرسیاں دے اندر اپنا رزق حلال خرچ کر دے ہو، مقصد کی؟ اللہ اپنے بچیاں نو قرآن پاک دی تعلیم دلوان دے ہو، مقصد کی؟ اللہ یتیماں دے سر تے دستے شفقت رکھ دے ہو، مقصد کی؟ اللہ غریباں نال تعاون کر دے ہو، مقصد کی؟ اللہ اللہ راضی ہو جائے۔ مومن دا جیڑا بھی عمل ہے وہ اس مقصد نال کر دے کہ میرے نال میرا رب راضی ہو جائے، اللہ تعالیٰ ساڑیاں نیکیاں قبول فرما کے ساڑے نال راضی ہو جائے۔ ہن بندہ نماز پڑھن دے بعد، تلاوت کرن دے بعد، عبادت کرن دے بعد، سخاوت کرن دے بعد، حج کرن دے بعد، عمرہ کرن دے بعد، یتیماں دی کفالت کرن دے بعد، بیوہ عورت دی نال معاملت کرن دے بعد اللہ دی بارگاہ دے اندر حسن ظن تے رکھ سکدے کہ کائنات تے رب نے میرا اے عمل ویکھ کے میرے نال راضی ہو گیا ہے۔ لیکن یقیناً کوئی بندہ یہ گل کر سکتا کہ اللہ راضی ہو گیا ہے؟ کوئی کہہ سکتا؟ نہیں کہہ سکتا۔ مولانا راشد محمدی صاحب کو پوچھ کے دیکھ لو، کسے حدیث پاک دے اندر اے نہیں آیا کہ بندہ نماز پڑھ دے تے بندہ کہے اللہ میرے نال راضی ہو گیا۔ ایک کسی حدیث دے اندر الغرض مختصر بات دے وے کہ بندہ نیکی کرن دے بعد اللہ کونوں امید کر سکتا ہے کہ میرے رب نے میری نیکی قبول کر لی ہے تے میرے نال راضی ہو گیا ہوئے گا، لیکن یقیناً نہیں کہہ سکتا۔ لیکن جنہ ہستیاں دا میں ذکر کرنا ہے، اللہ دی قسمیں اس زمین تے چل دے پھر دے نے، اللہ تعالیٰ نے انہاں نال اپنی رضا دا اعلان کر دیتا ہے۔ اللہ تعالیٰ نے انہاں نال راضی ہونے دا اعلان کر دیتا ہے۔ ایک اور انداز نال سمجھیے، صحیح بخاری دی روایت دے سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ خود عنہ کو بیان کر دے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو جنتی جنت دے اندر چلے جان گے نا، جنت دیاں نعمتاں باغ و بہار ویکھن گے، جنت دیاں نعمتاں ڈارن گے، اللہ فرمان گے او میرے جنتی نوابو، اللہ سنے اسی آدر فرمایا میرے جنتی ہو، میرے تے راضی ہو؟ اللہ جی اسی بڑے راضی ہاں۔ کیوں نہ راضی ہو؟ یہ ایڈی وڈی سانو جنت دے دیتی، سانو معاف کر کے جنت دا داخلہ عطا کر دیتا۔ اللہ فرمان گے میرے جنتیو آج میں تواڈے تے کے انعام کرنا ہے۔ اللہ جی کی انعام کرنا ہے؟ اے سیکنڈ لاسٹ انعام ہوئے گا اللہ تعالیٰ دا جنت دے اندر۔ اللہ فرمان گے میرے جنتیو آج تو بعد میں ہمیشہ ہمیشہ تواڈے واسطے راضی ہو گیا، تواڈے نال کدی ناراض نہیں ہوواں گا۔
مطلب کوئی شیخ الحدیث ہے، کوئی امام ہے، کوئی خطیب ہے، کوئی حافظ قرآن ہے، انہوں رب دی رضا دا سرٹیفکیٹ ادو ملے گا جدو جنت وچ چلا جائے گا۔ لیکن صحابہ وہ نے جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، توجہ کرنا، حبیب اکبری یا جناب محمد، بولو بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے نہیں بول دے پہ محبت پیار نال نبی پاک نے الصلوۃ والسلام دا نام نامی اسم گرامی سن کے درود پاک پڑھیا کرو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ رحمت کرو تسی بولو، میں تقریر دا ٹائم سیٹ کراں، تسی 20 منٹ سننی، ادھا گھنٹہ سننی، گھنٹہ سننی ہے، 2 گھنٹے سننی ہے، ترا مبنہ کو ہاں سبحان اللہ۔ اچھا ایڈی سردی کوئی نہیں، بزرگانو چھٹی ہے، نوجوان درہ بکلا چو ہاتھ کٹ کے سجا بازو بلند کر کے کو سبحان اللہ۔ وہ تسی اوڑی بولو تو جو کرنا، اللہ دا قرآن سننا، ایمان تازہ کرنا۔ اللہ فرماتے ہیں محمد الرسول اللہ صلی اللہ، بولو بولو صلی اللہ علیہ وسلم، سب نام پیارے لگے دینے، سب نام پیارے لگے دینے، ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ میں تو انہوں درود پاک پڑھانا چاہنا، کیونکہ نبی پاک دا فرمان ہے جتھے میرے تے ایک باری درود پاک پڑھیا جاندہ ہے 10 رحمتاں دا نزول ہوندہ ہے، تے بار بار نبی پاک دا نام آئے گا، درود پاک پڑھو انشاءاللہ رحمتاں وصل لگ جانگیاں نے۔ میں یقین نال کہنا اے 10 منٹاں بعد انج دا ماحول بن جانا ساجد صاحب، انج لگنا جویں جلسہ ہون شروع ہے، مینوں یقین ہے اللہ دی رحمت دے، بس تسی درود پاک پڑھنا ہے۔ سب نام پیارے لگے دینے، سب نام پیارے لگے دینے، ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم، سب نام پیارے لگے دینے، سب نام پیارے لگے دینے، ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ، ہے چرچایا محمد دا سب نام پیارے لگے دینے۔ تے محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ دیکھو نا ماشاءاللہ 50% تسی جاگ گئے ہو، اے نعت مکمل ہونی تھی 100% جاگ جانے۔ محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، وار کے تن دیاں لیراں وی، وار کے تن دیاں لیراں وی، کیتا قلب کرام محمد دا سب نام پیارے لگے دینے، سب نام پیارے لگے دینے، ہے وکھرا نام محمد دا۔ سنگ دل وی کول جیا جاندے، مکھ تک لیندے دل تے باندے، سنگ دل وی کول
جی آ جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی چھپ چھپ کے مشرک بھی راتی اٹھ اٹھ کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگے ایک باری پڑھو نا ذرا محبت نال میرے نال سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اور جڑا نبی پاک دا نام لین لگیا سنگ دے او دے نال وڈا بد نصیب کیڑا ہو سکدے اس نام ورگا میٹھا نام کوئی نہیں اس نام ورگا سونا نام کوئی نہیں سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے لگے دینے اور بڑا کمال دا جملہ جے تواڈے پھول جاگم دا ٹائم آ گئے ہر ظلم گوارا ہے جگ دا محبوب دا در نہیں چھڑ سکدا ہر ظلم گوارا گئے جگ دا محبوب دا در نہیں چھڑ سکدا تن جھل سنگیال کن لاوے تن جھل سنگیال کن لاوے نعرہ سریام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم دعائیا جملے رہنا جان دعا کریے اے غصیرت پوری کر مولا بلوال اپنے گھر مولا اے غصیرت پوری کر مولا بلوال اپنے گھر مولا جاوے کے ساتھ دیو مندر جاوے کے محمدیو مندر جاوے کے غاپ دیو مندر جاوے کے انوریو مندر جتے گئے آرام محمد دا سب نام پیارے لگے دینے صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رقماء بینہم تراہم رکعا سجدا يبتغون فضلا من الله فضلا من الله فضلا من الله ورضوانا اللہ فرماتے ہیں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معہو جڑے میرے پیغمبر دے نال رل گئے کنہ دا ذکر ہو رہی ہے نبی پاک دے صحابہ دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے یاراں دا ذکر ہو رہی ہے نبی پاک دے نمازیاں دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے جماعتیاں دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے مقتدیاں دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے سامعین دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے مجاہداں تے غازیاں دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے حافظاں تے قاریاں دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے انہاں صحابہ دا ذکر ہو رہی ہے فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم فرمایا جڑے میرے پیغمبر دے نال رل گئے وہ آپس دے اندر محبت کرن والے تے کافراں تو نفرت کرن والے تراہم رکعان سجدا یبتغون فرمایا رکوع کر دے نظر آن گے یہ سجدے
سجدے کردے نظر آن گے اللہ سونیا اسی دعاں دے رہن والے سوال کردے نے تیرے نبی دے یاراں تیرے نبی دا کلمہ کیوں پڑھیا تیرے نبی دے یاراں تیرے نبی دے نال رل کے جہاد کیوں کیتا تیرے نبی دے یاراں قدم قدم تے تیرے نبی دے نال وفاواں کیوں کیتیاں تیرے نبی دے یاراں آپس دے اندر محبتاں کیوں کیتیاں تیرے نبی دے یاراں کافراں تو نفرتاں کیوں کیتیاں اللہ تیرے نبی دے یاراں رکوع تے سجدے کیوں کیتے اللہ فرماندے نے یبتغونا فضلا من اللہ ورضوانا فرمایا صحابہ دا ایک ایک عمل اللہ دی رضا دی تلاش اللہ نو راضی کرنا انہاں دا کلمہ پڑھنے دا مقصد اللہ نو راضی کرنا انہاں دا کافراں تو نفرت کرن دا مقصد اللہ نو راضی کرنا انہاں دا آپس دے اندر محبت کرن دا مقصد اللہ نو راضی کرنا انہاں دے رکوع تے سجدے کرنا اللہ نو راضی کرنا اللہ سونیا ایسی دعاں والے سٹھیاڑے والے منڈے پڑیے تے چھپی چا کدے ملا پور دے کہاڑے والے بکاڑے والے اردا گرفتوان والے سوال کر دینے صحابہ ایک ایک عمل کی تینو راضی کرنے واسطے تو اپنے نبی دے یارن راضی ہویا کہ نہیں اللہ فرما دینے رضی اللہ عنکم وردو عن اولئک حزب اللہ حزب اللہ هم المفلحون فرمایا میں انہ تیرا دی اے میرے تیرا دی فرمایا اللہ انہ تیرا دی رب انہ تیرا دی اے رب تیرا دی اے کوئی اللہ دی جماعت ہے اے کوئی اللہ دا گھرو ہے اللہ کو اکبر اللہ خبردار ہے اللہ دا گھرو ہے صحابہ دے بارے اللہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا ماشاءاللہ ماشاءاللہ جی ہاں بسم اللہ حضرت حافظ عبد الباسط شیخو پوری تشریف لائے زیارت فرماؤ توجہ کرو توجہ ہے ماشاءاللہ توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ اللہ تعالی انہاں تے راضی ہو گیا کیونکہ انہاں دے کے کمل اللہ دی رضا دی خاطر انہاں رب نو راضی کرن واسطے نمازاں پڑھیاں تلاوتاں کیتیاں عبادتاں کیتیاں سخاوتاں کیتیاں جہاد کیتا وطن چھڈے بیوی بچیاں دیاں قربانیاں دتیاں اللہ سونیا راضی ہو گئے جی راضی ہو گئے اللہ راضی ہو کے کی اعلان کیتا ہے فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم فرمایا میں انہاں نال وعدہ کر لیے وعد اللہ المؤمنین والمؤمنات فرمایا نبی دے یاراں صحابہ تے صحابیات نال اسی وعدہ کر لیے اللہ جی کا وعدہ کیتا جنات تجری من تحتها الانہار خالدین فیہا فرمایا جنت دیاں نعمتاں دا وعدہ کر لیے او دے اندر ہمیشہ رہن گے اللہ سونیا اے تیرے بندے سوال کر دینے اپنے اس نبی دے یاراں نو جنت دیتی ہے تے کیویں دی دیتی ہے فرمایا وا مساکنا طیبۃ فی جنات عدن اساں انہاں نو جنت دیتی ہے تے جنت دے اندر جڑیاں انہاں نو کوٹھیاں دتیاں نے انہاں دے من پسند دتیاں نے سبحان اللہ
तजीबा दा माना मन पसंद सहाबा नूं रब ने कोठियां भी दित्तियां ते मन पसंद दित्तियां ओ जड़ा अल्लाह ने जिक्र कीता ना फरमाया इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाह सुम्मा इस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तखाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम तुअदून नहनु औलियाउकुम फिल हयातिद दुनिया व फिल आखिरा वलकुम फीहा मा तश्तगी अनफुसुकुम वलकुम फीहा मा तदऊन। फरमाया इन्हां दियां मन पसंद कोठियां मन पसंद बंगले ये दुनिया ते चलते फिरते ने ते जन्नत अंदर तैयार हो गए ने। बतौर दलील एक हदीस पेश करना चाहना नबी पाक ने सलातो व सलाम दे सहाबी बयान करते ने रहमत दे कायनात ने फरमाया आप फरमाते ने मैं मेराज वाली रात जन्नत दी सैर करदियां एक जन्नत दा महल वेखिया सोने दा महल सोने दा महल मैं वेखिया बड़ा खूबसूरत महल मैं अंदर दाखिल होया अल्लाह अकबर गौर करना तो जो करना मैं पूछिया एडा सोना महल किदा महल मैनू दसिया गया सोने हुए तुहाडे उमर दा महल मैं कुर्बान जावा ओए उमर दे बारे गल्लां करन वालियो अपने ईमान दी खैर मनाओ उमर पाक दे होने हले तक जमीन ते चलदे फिरदे सन अल्लाह ताला ने उन्हां दियां कोठियां जन्नत दे अंदर तमीर कर छड़ियां ने उन्हां दे बंगले जन्नत दे अंदर तमीर कर छड़े ने। अल्लाह फरमाते ने वस्साबिकूनल अव्वलूना मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीना तबऊहुम बिइहसानिर रज़ियल्लाहु अन्हुम वरज़ुवन व अअद्दा लहुम जन्नातिन तजरी तहतहल अनहार। फरमाया भावें मुहाजर ने भावें अनुसार ने भावें पहले कलमा पढ़ने वाले ने भावें अखीर जमाने के अंदर कलमा पढ़ने वाले इस आयत के अंदर अल्लाह ने सारियां दा जिक्र कर दिता भावें गदर ते अबू बकर होण भावें गदर ते साद बिन मुआद होण भावें अमीर माविया होण भावें गदर ते अबू सुफियान होण सारियां वास्ते रब ने ऐलान कर दिता रदी अल्लाहु अन्हुम वरदुवन अल्लाह इन्हां तेरा दी ते रब तेरा दी इन्हां वास्ते जन्नत दियां कोठियां तमीर हो गई ने जन्नत दे बागात तमीर हो गए ने जन्नत दे महल तमीर हो गए ने। और शक न कर सहाबते हक चार यार गिन सोने कमली वाले दे ओ सोने रिश्तेदार गिन शक न कर सहाबते हक चार यार गिन सोने कमली वाले दे सोने रिश्तेदार गिन ए शगिर्द आप दे आप खुद पढ़ाया है झंडा इस्लाम दा दुनिया ते लहराया है दीन दे सहाबा पाक दीन दे सहाबा पाक पूरे जिम्मेवार गिन सोने कमली वाले दे ओ सोने रिश्तेदार गिन शक न कर सहाबते हक चार यार गिन सोने कमली वाले दे सोने रिश्तेदार गिन ओ कुल सहाबा जन्नती गिन साडा ईमान गए आखो बेशक जिन्हां दा ईमान है सारे सहाबा जन्नती सजा चुके को बेशक कुल सहाबा जन्नती गिन साडा ईमान गए खास कर सिद्दीक उमर ते रब दा बहु एहसान गए कुल सहाबा जन्नती गिन साडा ईमान गए खास कर सिद्दीक उमर ते रब दा बहु एहसान गए। मदनी नाल वेखो यारो लेटे विच मज़ार गिन सोने कमली वाले दे ओ सोने रिश्तेदार गिन रूकमा उबैनकुम पढ़ जरा कुरान विच एडी शान वाले आंदे शक न कर ईमान विच रूकमा उबैनकुम पढ़ जरा कुरान विच एडी शान वाले
آندے شک نہ کر ایمان وچ تے وصال نال مصطفیٰ دے گئے گزارے ہیں اے سپیکر دا قصور نہیں صحابہ دا نام سن کے بڑیاں دیاں چیکاں نکل جاندی صحابہ دا ذکر سن کے بڑیاں دیاں چیکاں نکل جاندی اور صحابہ نام ہی ہے عظمت مصطفیٰ عظمت صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب ہاں کی خیال ہے کیوں جی ہے نا صحابہ دا ذکر ہی ایسا ہے اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے سلام دے صحابہ اللہ دی قسم انہاں دا ایک عمل اللہ دی رضا واسطے ایک عمل اللہ دی رضا واسطے بڑیاں ساریاں مثالاں حضرت حافظ صاحب تشریف لائے نے میں تے تواڈے کونے انشاءاللہ آندے رہنا میرا اپنا علاقہ ہے میں انشاءاللہ میں 10 منٹ دے اندر گل مکا لینی غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے یاراں نے دکھ برداشت کیتے تے اللہ نو راضی کرن واسطے بھوک برداشت کیتی تے اللہ نو راضی کرن واسطے تکلیفاں برداشت کیتیاں تے اللہ نو راضی کرن واسطے راتاں نو اٹھ کے نمازاں پڑھیاں تے اللہ نو راضی کرن واسطے جہاد کیتا تے اللہ نو راضی کرن واسطے وڈیاں قربانیاں دتیاں میرے پیغمبر دے صحابہ نے مینوں خصوصاً حکم نبی پاک دے صحابی دے ذکر کرم دا میں ذکر کراں نبی پاک دے انصاری صحابی دا حضرت عمر دا تسی مختصر جہا ذکر سنیا مہاجر نے انصاری صحابی دا ذکر کراں جنہ دا نام حضرت عبداللہ انصاری رضی اللہ عنہ اللہ تعالی نے 8-9 بیٹیاں عطا کیتیاں نے ایک بیٹا عطا کیتا ہے جنہ دا نام حضرت جابر رضی اللہ عنہ خود بیان کر دینے نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے میرے والد گرامی نے مینوں کول بلا لیا فرمان لگے بیٹا میں میدان مقتل دے اندر جا رہا ہوں ہو سکتا ہے جام شہادت نوش کر جاواں بیٹا اگر میں شہید ہو جاواں تے تیریاں 8-9 بہناں نے میری شہادت دے بعد اپنیاں بہناں دا خیال رکھنے اللہ دا واسطہ دے کے سوال کرنا چاہنا سدھواں والیوں جس گھر دے اندر 8 بیٹیاں ہون او باپ تے گھروں ہی نہیں نکلدا او تے اپنے بیٹیاں دے خیال واسطے پل پل جناب تیار رہندا میں اپنیاں بیٹیاں دا تحفظ کراں ایک نبی پاک دے صحابہ جنہ اپنیاں بیٹیاں یتیم کروا لیاں نے اللہ نو راضی کرن واسطے جنہ کلوتے بیٹے یتیم کروا لے نے اللہ نو راضی کرن واسطے فرماندے نے میرے والد گرامی فرماندے نے بیٹا اگر میں شہید ہو جاواں تے نہ اپنیاں بہناں دا خیال رکھنے فرماندے نے میرے والد گرامی میدان مقتل دے اندر گئے نے لڑدے جام شہادت نوش کر گئے ادھروں شہداء دیاں لاشاں بکھریاں نے حضرت امیر خمدہ بھی شہید ہو گئے نے حضرت صہیب بھی شہید ہو گئے نے میرے پیغمبر الصلوۃ والسلام دے دیگر کئی صحابہ شہید ہو گئے نے رحمت کائنات الصلوۃ والسلام دے صحابی حضرت جابر فرماتے نے میں بھی اپنے بابا جان دا لاشاں لبدا تلاش کردا انج اپنے ابو جان دے لاشے تے جا کے کھڑا ہو گیا چہرے تو کپڑا کھٹایا نہ کدی اپنے ابو دا چہرہ ویندے نے تے کدی آسماناں ول ویندے نے کدی اپنے گھر ول نظراں دوڑاندے نے گھر دے اندر 7-8 یا 9 بیٹیاں بہناں موجود نے جان دیو نا باپ ٹر جائے تے بہناں نو کون پیار دیندے باپ والا اے باپ ٹر جائے اللہ دی قسم گھر ویلا ہو جاندے والد محترم دی اتنی عظمت تے برکت ہے اے گھر 4 پائی تے وی بیٹھے ہون تے اللہ دی قسم باعث برکت ہویا کر دینے ایک کام نامی کرن تے کر دیندے نے نندیاں برکت ہویا کر دیاں نے ایک ربے نامی جان تے کر لیٹیاں دیاں برکت ہوندیاں نے اے بوڑی ماں سفید والا والی تیری ماں ایک گھر کے اندر لیٹی بھی تیرے واسطے برکت ہے میں کروں گل نہیں کر رہا میرے پیغمبر فرماتے نے البرکات ما کابرکم برکتاں تواڈے وڈیاں دے نال نے دوسری حدیث الخیر ما کابرکم خیراں تواڈے وڈیاں دے نال نے اپنے بزرگ والد نو کدی اے نہ کہنا ابو میں تیرا ٹھیکہ لیا اپنے دوسرے پتر کولے چلا جا اپنی بزرگ ماں نو کدی نہ کہنا
अम्मा मैं तेरा ठेका ले अपने दूसरे बेटे को चला ला। ओए तू खुश नसीब है, अल्लाह ने तेनू स्वादतां दित्तियां ने अपने बूढ़े मां दी खिदमत, बूढ़े मां बाप की खिदमत करने। नसीबां वालियां नूं सादतां मिलदियां ने, वरना इसी मजलिस के अंदर कई ऐसे जवान बैठे होणगे जिन्हां दियां जेबां पैसे नाल भरियां होईयां ने। अबू कहण वास्ते कब्रस्तान जाना पैंदा है, अम्मी कहण वास्ते कब्रस्तान जाना पैंदा है। बाप एक ऐसी नेमत है, बाप दियां कमियां बंदे नूं जिंदगी दे किसे मोड़ ते भी नहीं भुलदियां। बंदा जिवें जिवें कामयाबी दे मराहल तय कर दे, हर कामयाबी वाला कदम बंदे नूं मापियां दी याद दिलांदे, ठुड्डा भी लगदा है ते बाप दियां यादां आंदियां ने। मैं ना एक दिन एक बहुत बड़े शैख नूं सुन रहा सा, कहंदे ने मैं रोजाना प्रोग्राम ते जाना वा, रोजाना प्रोग्राम ते जान लगिया अपने मापियां दी कबरां धो के जाना। रात आना वा ते रस्ते के अंदर कब्रस्तान है, मैं उन्हां दी कबर ते दुआ मंग के आना वा ते नसीहत करदियां फरमा रहे सन, अल्लाह ने नेमतां दित्तियां ने ते इन्हां दी कदर कर लो, वरना अम्मी कहण वास्ते कब्रस्तान जाना पैंदा ही, अबू कहण वास्ते कब्रस्तान जाना पैंदा है। चेते आउंदियां जद वफावां बाप दियां, निकलन अथरूं वेख के रावां बाप दियां। चेते आउंदियां जद वफावां बाप दियां, निकलन अथरू वेख के रावां बाप दियां। बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं, रहिंदा सिर ते कदी भी डिगण देंदा नहीं। बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं, रहिंदा सिर ते कदी भी डिगण देंदा नहीं। कंड नहीं लगण देंदियां बावां बाप दियां, निकलन अथरू वेख के रावां बाप दियां। और गुस्से विच भी बाप मुहब्बतां करदा है। बच्चिया गुस्से विच भी बाप मुहब्बतां करदा है, धुप्पां छावां सर्दियां सब कुछ जरदा है, संगने रुख दे वांगू छावां बाप दियां, निकलन अथरू वेख के रावां बाप दियां। ओ बाप औलाद दा रिश्ता वखरा हुंदा है, टुर जावे जद बाप ते रोना पैंदा है। कंड ते थापी मार दलेर बना देंदा, आप तके खा के पुत्र पढ़ा देंदा। दसो खां बाप वर्गा हौसला किंदा है, टुर जावे जद बाप ते रोना पैंदा है। रब्बे रखम खुमा कमा रब्बा यानी सगीरा, मेरे समय जिन्हां दे माँ बाप फौत हो गए, अल्लाह उन्हां दियां कबरां जन्नत दे बाग बनाए, जिन्हां दे जिंदा ने अल्लाह सेहत ईमान वालियां लंबियां जिंदगियां अता फरमाए। नबी पाक दे सहाबी फरमांदे ने मैं रो रहा, इस दौरान मेरी फूफो जान आ गईयां, इन्हां भी रोना शुरू कर दिता। मेरे पैगंबर दे सहाबा मना कर देने, रहमत कायनात ने सहाबा नूं रोक दिता। आप फरमांदे ने ओए जाबर दे घर वालियो, अब्दुल्ला दे घर वालियो, तुसी रोवो भावें ना रोवो, जिन्नी देर तक अब्दुल्ला दा लाशा पिया है उन्नी देर तक आसमाना तो फरिश्तियां ने आके अपने परां दा साया कीता होया है। सहाबा जाना दित्तियां, अल्लाह राजी हो गए, सहाबा नमाज़ां पढ़ियां, अल्लाह दा एक एक अमल ते अल्लाह दी कसमें वाकयात हदीसां पेश कीतियां जा सकदियां ने, सहाबा दा अमल पेश कीता जा सकदे।
صحابہ اللہ نو راضی کرن واسطے ایک ایک عمل کیتا قرآن سواب دے کہندا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا انہوں نے ایک ایک عمل کیتے اللہ نو راضی کرن واسطے، اور انشاءاللہ صحابہ نے عمل کیتے اللہ نو راضی کرن واسطے۔ صحابہ بڑے میرے پیغمبر دے نوکر، میرے پیغمبر دے غلام، جب تک اہل حدیث دا ایک ایک بچہ زندہ صحابہ دی عظمت دی، صحابہ دے شان دی، صحابہ دے مقام دی، انشاءاللہ صحابہ دی رفت تے بلندی دی اے بات اسی کردے رہانگے، پاویں گلی ہوئے، بدار ہوئے، چوک ہوئے، چرستہ ہوئے، صحابہ دی عزت تے نموس دے چنڈے لہران دے رہانگے، اور گستاخ صحابہ نو انشاءاللہ لگام پاندے رہانگے۔ تیارو صحابہ دی عزت دا دفاع کرن واسطے تیار ہو؟ رتبے صدیق دے بیان کرانگے، عمر دی نوکری گر آن کرانگے، جگہ جگہ ذکر عثمان کرانگے، حیدر تو جند قربان کرانگے، رتبے صدیق دے بیان کرانگے۔ جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، جڑا رات دی عمر دا منکر گئے او بشر دے دین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک تاں وقت سچ زمین تے نہیں آیا، اے تے او صدیق اکبر گئے لوگو جدی مغرب تے احمد چڑھیا، ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا، رو دی گشریو خاریو تھی سی جڑا نام صدیق تو سڑیا، ساجد غقدار گا جنت دا، اور جنہیں لڑ صدیق دا پڑھیا، رتبے صدیق دے بیان کرانگے۔ ایک واری ذرا سجا چوکے سینے دا زور لا، تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، شان صحابہ، وکیل صحابہ، حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ رتبے صدیق دے بیان کرانگے، عمر دی نوکری گر آن کرانگے، جگہ جگہ ذکر عثمان کرانگے، حیدر تو جند قربان کرانگے، حیدر تو جند قربان کرانگے۔ آقا دے صحابہ سانو جان تو پیارے نے، قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے، گلی گلیے کوئی اعلان کرانگے، کہو انشاءاللہ، پھر کہو انشاءاللہ، گلی گلیے کوئی اعلان کرانگے۔ اے صحابہ دی محبت ہے، بچہ بھی اٹھ کے کہنا ہے انشاءاللہ، ساڑھے بچے بھی انشاءاللہ صحابہ دے نوکر نے، کہو انشاءاللہ، اسی اپنیاں نسلانو بھی صحابہ دی نوکری سکھا کے جانی انشاءاللہ۔ ہاں رتبے صدیق دے بیان کرانگے، عمر دی نوکری گر آن کرانگے، جگہ جگہ ذکر عثمان کرانگے، گج کے بولو حیدر تو جند قربان کرانگے۔ اے کلمہ قرآن جڑے ساڑھے تے پچھا گئے، عرب وچ اٹھے ساری دنیا تے چھا گئے، کلمہ قرآن جڑے ساڑھے تے پچھا گئے، مکے وچ اٹھے ساری دنیا تے چھا گئے، مدینے وچ اٹھے ساری دنیا تے چھا گئے۔ یاد صحابہ دے احسان کرانگے، یاد صحابہ دے احسان کرانگے، حیدر تو جند قربان کرانگے، رتبے صدیق دے بیان کرانگے، عمر دی نوکری گر آن کرانگے، جگہ جگہ ذکر عثمان کرانگے، حیدر تو جند قربان کرانگے۔
अल्लाह सहाबा अहले बैत दी सच्ची मुहब्बत नसीब फरमाए। जिमें सहाबा ईमान बचांदियां और अपने दीन दा तहफ़्फ़ुज़ करदियां, नबी पाक नाल वफा करदियां, तौहीद ते जाना दे दित्तियां, सानू भी चाहिए असी मुसलमान हाँ, नबी पाक दा कलमा पढ़े फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। उन्हां दे ईमान नू वेख के असी अपना ईमान म्यारी बनाइए। अल्लाह अमल करन दी तौफीक अता फरमाए। बड़ा कुछ सुना दिता शेख बैठे ने। चेते आउंदियां जद वफावां बाप दियां, निकलन अथरू वेख के रावां बाप दियां। मां दी मिठड़ी बोली सीना ठार दिए, सोना कह के मां जद वाजा मार दिए। पुत्र पावें ख्वाब दे विच भी डर जावे, पुत्र पावें ख्वाब दे विच भी डर जावे। मां ड्यूटी दिंदी पैरे दार दिए, सोना कह के मां जद वाजा मार दिए। पुत्र पावें लख जगान चुमंदे ने, मावा आखण फिर भी सब तो चंगे ने। देवा मिसाल में किवें मां दे प्यार दिए, सोना कह के मां जद वाजा मार दिए। मां दे ताबे दार अवैस ने दस्या ए, मां दे ताबे दार अवैस ने दस्या ए। मां ते लोगो घर विच फसल बहार दिए, सोना कह के मां जद वाजा मार दिए। अल्लाह जिन्हां दे जिंदा ने कदर करन दी तौफीक अता फरमाए, जिन्हां दे फौत हो गए अल्लाह उन्हां दियां कबरां नूं जन्नत दे बाग बनाए। मौलाना जैद साहब इन्हां दे वालिद गिरामी अल्लाह उन्हां दी कबर नूं जन्नत दा बाग बनाए। और भी जितने इस मस्जिद दे नमाजी अब्बा फौत हो गए अल्लाह सब की मगफरत फरमाए। अस्सलाम वालेकुम। हर लिहाज दे नाल अल्लाह पाक दा लख लख मरतबा करोड़ मरतबा शुक्रिया अदा करने कि अल्लाह पाक ने सानू कामयाब कीता। फिर मेरी जमात बजुर्ग नौजवान मेरे कंधे दे नाल कंधा लगा के कदम दे नाल कदम मिला के चले। अल्लाह जिन्हें जिस लिहाज दे नाल तावन कीता अल्लाह सब दा कबूल फरमाए। बजुर्ग सफ़ेद दाड़ियां वाले बैठे ने, मेरे नमाजी बैठे ने, मेरे वडेरे बैठे ने, अल्लाह सब दा होना अपनी घर के अंदर कबूल मंजूर फरमाए। और मैं दुआ करना अल्लाह अपने घर बैतुल्लाह दी हाज़री नसीब फरमाए।